پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ وہ قوماں ضرور اپنے مشن وچ کامیاب اور کامران ہوندیاں جیڑی اپنے محسناں غازیاں اور شہیداں کو نہ صرف یاد رکھتی ہیں بلکہ انہاں دے نقش قدم اتے چلدے ہویاں اپنی تحریکاں کو پائے تکمیل تک پہنچاندیاں۔ کشمیری قوم بھی اپنے شہیداں کو نہیں بھولی بلکہ انہاں دے دلاں وچ شہیداں دی یاد ہر گزردے دیہڑے دے نال تازہ ہوندی جا رہی ہے۔ غاصب بھارتی فوج سن اپنا حق منگنا دی پاداش وچ کشمیر وچ جڑے 96,000 تھی زیادہ لوگ شہید کیتے ہیں انہاں وچوں ایک شخصیت شیخ عبدالعزیز ہوراں دی ہے۔ شیخ عبدالعزیز جموں دے ہندو انتہا پسنداں دی طرفوں وادی کشمیر دی معاشی ناکہ بندی دے خلاف آزاد جموں کشمیر دی طرف ایک بڑے مارچ دی قیادت کردے ہویاں اوڑی دے مقام اتے بھارتی گولیاں دا نشانہ بنے۔ شہید شیخ عبدالعزیز سن اپنی پوری زندگی تحریک آزادی کشمیر واسطے وقف کی تھی۔ انہاں سن اپنی زندگی دا زیادہ عرصہ بھارت دے زندان خانیاں وچ اذیت سہ کے گزاریا، لیکن ان تمام تر مشکلات اور مصیبتاں دے باوجود باطل دے سامنے سر تسلیم خم نہیں کیتا۔ شیخ عبدالعزیز شہید دا ایک ہی نعرہ آسا آزادی یا موت جڑا وہ آخری ساہ تکر لیندے رہے۔ شیخ عبدالعزیز سمیت جملہ شہداء کشمیر بھارتی قبضے دے خلاف مزاحمت دی علامتن۔ کشمیر دے شہیداں سن جڑا دیوا اپنے لہو دے نال روشن کیتا ہے وہ ہمیشہ فروزاں رہسی۔ کشمیری قوم اپنے شہیداں دی قربانیاں کو کسے بھی صورت پیش نہ بھول سن۔ شیخ عبدالعزیز مقبوضہ ریاست جموں کشمیر دے پاکستان دے نال الحاق تے پرجوش وکیل آسے۔ کشمیری عوام اپنے شہیداں دے لہو نال کسے کو بھی غداری کرنے دی اجازت نہ دی سن۔ شیخ عبدالعزیز سمیت جملہ شہداء کشمیر کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ یہ ہے کہ انہاں دے مشن کو پائے تکمیل تکر پہنچایا جائے۔